تم گستاخ کو چھوڑ کر اس پر تم اتراتے ہو۔ تم نے وہاں جا کر کہا، ہم نے گستاخ کو چھوڑا ہے، جنہوں نے احتجاج کیا، ہم نے ان کو اندر کیا۔ بتاؤ کیا انعام ملا سوائے جوتے پڑنے کے تمہیں؟ جو تیرے در سے یار پھرتے ہیں، پھر در بدر یوں ہی خوار پھرتے ہیں۔ کوئی اک بیان ہور دیندا، دوسرا بیان ہور دیندا۔ جاؤ حضور کولوں معافی منگو۔ تسی کی سمجھدے سی بھئی لبیک والے نوں اندر کر کے تے تسی جناب امریکہ ڈالر دے گا تہانوں؟ ایہہ گل تاں تہانوں جناب کشمیر دا وزیر اعظم وی کہہ چکیا، کہندا ڈالر چبانے نیں۔ ایہہ تاں اوہ وی بیچارہ رو پیا تقریر کردیاں، اوہدی تسی تقریر نہیں چلن دتی۔ صدیق اکبر فرمایا، یار چنگا کم کراں تے میری مدد کرنا، جے غلط کم کراں تے مینوں سدھیاں کر دینا۔ فرمایا، سچائی امانت ہے، جھوٹ بددیانتی ہے۔ امریکی اسی کوئی غلام ہاں؟ اسی محمد عربی دے غلام ہاں۔ ساڈیاں گلاں منو تے اس توں پہلے کہ کوئی ادھروں کوئی رب دی گرفت آ جائے۔ ان بطش ربک لشدید۔ اور مولانا روم فرماندے، تو مشو مغرور بر حلم خدا، دیر گیرد سخت گیرد مر ترا۔